نے ہوراں نو مشکل کشا کہندے نے ہوراں دے کولوں مدد منگدے نے اور دیکھدے ہو جناب اس دنیا دے اندر کوئی کہہ رہا ہے یا غوث اعظم مدد یا پیر جیلانی مدد یا علی مدد یا رسول اللہ مدد یا پیر فلانے مدد لیکن اساں تے بات کردیاں رہنا ہے اساں تے کہندیاں رہنا ہے اگر کوئی یہ آکھے سن میری فریاد سن کملی والے ستی ہوئی قسمت جگا کملی والے غریباں دی فریاد دکھیاں دے دکھڑے سنے کون تیرے سوا کملی والے تے میں تے پھر جواب دیندیا رہنا ہے میں تے کہندیا رہنا ہے سن میری فریاد سن عرش والے مل کے کہو سبحان اللہ اساں تے جواب دیندیا رہنا ہے اور سن میری فریاد سن عرش والے ذرا توجہ دے نال بات نو سن لو اہل حدیث دی دعوت سن لو سن میری فریاد سن عرش والے ستی ہوئی قسمت جگا عرش والے غریباں دی فریاد دکھیاں دے دکھڑے سنے کون تیرے سوا عرش والے مالک کائنات نے فرمایا او دے نالوں برا ہور کون ہو سکدا ہے جڑا مینوں چھڈ کے غیراں نوں پکاردا ہے تے پھر میں تے کہندیا رہنا ہے اوے پکار دے اللہ دے سوا کیڑے کیڑے حشر تک جواب ہی نہیں دے سکدے جیڑے سبحان اللہ کہو ہن میرے بارے کیوں نہیں بولدے دوبارہ رکھیے ہاں میاں سیف اللہ ٹھیک ہے میاں سیف اللہ دا ماشاءاللہ رکا ہے یہ دی گل پوری کر دیاں گے لیکن انہوں یہ نہیں پتا کہ میں آخر دے اتے آکھے ہوئے انشاءاللہ یہ بات ضرور پوری کیتی جائے گی بات تے غور کرنا میرے دوستو مالک کائنات نے فرمایا اور دنیا جہان دے لوگوں وَمَنْ أَضَلُّ مِمَّن يَدْعُو مِن دُونِ اللَّهِ یزدانی آ گیا ماشاءاللہ ادھر توجہ کرو اے او ہے یزدانی ہے جی دکان تو جناب کیسٹا مل دیا نے یزدانی کیسٹ ہاؤس الہ آباد سارے خریدیا کرو جناب مولویاں دی تقریراں میں دسنا یہ چاہنا اللہ کریم نے فرمایا اور دنیا جہان دے لوگو او دے نالوں ہور کیڑا گمراہ ہو سکدا ہے جڑا مینوں چھڈ کے تے ہوراں نوں پکاردا ہے اوے پکار دے اللہ دے سوا کیڑے کیڑے حشر تک جواب ہی نہیں دے سکدے جیڑے تسی پائی جی سانو دے وہ معافی سانو ایک اللہ دا دربار کافی تسی پائی جی سانو اور تسی پائی جی سانو دے وہ معافی سانو ایک اللہ دا دربار کافی جتوں منگ دے آئے نبی ولی سارے جتوں منگ دے آئے نبی ولی سارے اساں اس درباروں دربار وارے جتوں منگ دے آئے نبی ولی سارے اساں اس درباروں دربار وارے اے تے مسجد الہ آباد دی مسجد مزمل اہل حدیث کنگن پور روڈ الہ آباد اے دے اندر تے اعلان کرنا ہی کرنا ہے اور سانو تے نبیاں نے اے سکھایا ہے کہ جیل دے اندر بھی اعلان کرو کہ اللہ ہی مشکل کشا جیل دے اندر اعلان کرو کون مشکل کشا جیل دے اندر اعلان کرو کون مشکل کشا یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار ما تعبدون من دونہ الا اسمان سمیتموها انتم وآباؤکم ما انزل اللہ بها من سلطان ان الحکم الا للہ ان الحکم الا للہ ہمارا اللہ تعبدو الا ایا ذالک الدین القیم ولکن اکثر الناس لا یعلمون ایک باری پھر کہو سبحان اللہ
سانو تے نبیاں نے سبق دیتا ہے کہ جیل وچ بھی کہنا ہے اللہ ہی، مل کے بولو اللہ ہی، مشکل کشا اللہ ہی، مشکل کشا۔ اے تے جناب مزمل مسجد ہے، اے تے سکول ہے، مدرسہ ہے، اے تے اعلان اللہ دی رحمت دے نال کرنا ہی کرنا ہے۔ سانو تے نبیاں سبق دیتا ہے کہ مچھی دے پیٹ وچ بھی کہنا ہے اللہ ہی، کیونکہ قرآن نے اعلان فرمایا وَظَنُّونَ اِذْ ذَهَبَ مُغَاضِبًا، جتنا بھی پریشانی دا وقت آ جائے، جتنا بھی دکھ دا ٹائم آ جائے، جتنا بھی گھبراہٹ دا ٹائم آ جائے، کی کرنا ہے؟ قرآن پاک دے اندر اللہ پاک نے اپنے پیغمبر دا میرے دوستو واقعہ بیان کیتا وَظَنُّونَ اِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ فَاسْتَجَبْنَا لَهُ وَنَجَّيْنَاهُ مِنَ الْغَمِّ وَكَذَٰلِكَ نُنجِي الْمُؤْمِنِينَ۔ ادھر والے نہیں کہیں دے سبحان اللہ، تسی بھی کہہ دے ہو، پھر اساں دے کہیں دیا رہنا ہے آؤ رب دی کریے بندگی۔ خادم صاحب اللہ اللہ، آؤ رب دی کریے بندگی۔ اور مولوی کم از کم اینا کو ضرور ہونا چاہیے، ہاں اللہ تعالیٰ نے دی زندگی جو برکت کرے۔ تے جے اینا جیڑا نہ ہوئے تے او آفا یوسف پسروری صاحب جیڑا ضرور ہونا چاہیے دا ماشاءاللہ۔ اللہ ہر مولوی نو صحت دے وے آمین کہو، تندرستی دے اچھی آمین کہو۔ اساں دے اعلان کر دیا رہنا ہے آؤ رب دی کریے بندگی، آؤ رب دی کریے بندگی، چھڑ دے وہ بندگی ہو راندی، آؤ پھڑیے مرشد مدنی، چھڑو پیر وی ٹھگا چوراں دی، جنہ پھڑ لیا مرشد مدنی او تے بندہ ذل جلالے دا، ہر ویلے جی کھلے ہی کھلا دربار اسمانہ والے دا، ہر ویلے جی کھلے ہی کھلا دربار اسمانہ والے دا۔ اے سب دربار جے کوڑے، اور جنہیں بھی دربار بنائے گئے جڑے انہاں قبران دے اندر دفن نے، انہاں نہیں سی آکھیا میلے لایا جے، انہاں اللہ دے ولیاں نے نہیں سی آکھیا ساڑھے تے سجدے کرے آجے، ساڑھیاں قبران تے سجدے کرے آجے، دربار بنا دے آجے، ایتھے میلے لو آ دے آجے، ایتھے پنگڑے پائے آجے، ایتھے چمٹے وجائے آجے، انہاں نے نہیں سی آکھیا تائیں جسی کہنے آ اے سب دربار جے کوڑے، اے کوڑاں دے سب کھٹو جے، جڑے اتے مکری نے بیٹھے سب جاہل نتھو پھتو جے، دسو کس طرح انہاں نو منیے، پیر پٹھا انہاں دے چالے دا، ہر ویلے جی کھلے ہی کھلا دربار اسمانہ والے دا۔ پھر کہو سبحان اللہ۔ کیوں یہ بات کہنے ہیں؟ قرآن پاک دے اندر اللہ کریم نے اعلان فرمایا یا ایوہ الناس انتم الفقراء الی اللہ۔ علی حجویری رحمت اللہ علیہ نو داتا کہن والے ہو، اوہ اپنے عقیدے دی اصلاح کرو، انہاں نو اللہ دا شریک نہ بناؤ، انہاں نو اللہ پاک دا سنگی نہ بناؤ، ساتھی نہ بناؤ، انہاں نو اللہ پاک دے مقابلے تے کھڑا نہ کرو۔ اور لوگوں پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ نو اللہ دا شریک نہ بناؤ، اسی طرح علی حجویری رحمت اللہ علیہ نو اللہ دا شریک نہ بناؤ۔ وہ یہ سارے نے بڑیاں پیاریاں باتاں کی تھیاں۔ سلطان باہو کہہ دیو رحمت اللہ علیہ، مل کے کہو مل کے، انہوں نے کمال کر دی تھی جے رب ملدا نہاتیاں توتیاں، پھر ملدا ڈڈیاں مچھیاں، کیسی پیاری بات۔ تے بابا جی بلے شاہ بولے، انہوں نے جناب اپنی بولی دے اندر کمال کر دی تھی، فرمان لگے بابا جی رحمت اللہ علیہ کیسی پیاری بات کی تھی۔ کسی نے یاد ہے؟ تسی سناندے تو ہوندے؟ ہاں مولانا خادم قصوری صاحب نے شیران دا بھی ایم اے کیتا ہے ماشاءاللہ۔ اللہ پاک نے دی زندگی برکت کرے آمین کو۔ بڑی پیاری بات، بڑی پیاری علم پڑھے
کدے اشراف نہ ہون بات تے غور کرنا